قدر واجب الاحترام میرے سوہنے ویر جناب قیصر محمود گجر صاحب آؤن گے اور اپنا تعارف پیش کرن گے، دو شعر پڑھن گے۔ جناب قیصر محمود گجر صاحب۔ السلام علیکم۔ پہلے تے ساریاں نوں، معزز مہماناں نوں، آون والے بڑی بڑی دوروں آئے نیں، موسم دے خرابی دی وجہ توں وی جیہڑے پہنچ آئے نیں ایتھے، ایہناں دی مہربانی، تہہ دل نال شکریہ۔ تے بڑی ساری محبت ایہناں واسطے۔ اک غزل دے چند شعر کہ چھڈ دے جیہڑے راہ نہیں چنگے، چھڈ دے جیہڑے راہ نہیں چنگے، گل وچ پانے پھاہ نہیں چنگے۔ اپنی زندگی جینا پیندا اے، اپنی زندگی جینا پیندا اے، یار بیگانے ساہ نہیں چنگے۔ گھر دی جھلیا راکھی کریے، گھر دی جھلیا راکھی کریے، گھر وچ لانے داء نہیں چنگے۔ پیار کرو یا نفرت رکھو، پیار کرو یا نفرت رکھو، ایویں جھوٹے چاء نہیں چنگے۔ میاں دلدار صاحب، کہ کنڈ جو حالی چھڈ دین قیصر، کنڈ جو حالی چھڈ دین قیصر، انج دے ہون بھرا نہیں چنگے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ بہت ودھیا جی۔